میں کیا کچھاں بوت رکھنے والی حدیث وکھاؤ. میں اج تو بعد حنفی. بریلوی مسجد کا مولوی اٹھیا بازار چ جلسہ کہنے لگا میں وکھاواں گا. میں کہا وکھاؤ. جے نہ وکھائی گئی تو وہابی، جے وکھا لی میں حنفی. کہنے لگا ٹھیک ہے. 6 مہینے ٹکرا مار مار کے مر گیا، حدیث نہیں ملی. آج جو اہل حدیث ہے مسجد اہل حدیث کا امام ہے. کوئی لے آؤ تو صحیح. ہم تو مائل بے کرم ہے، کوئی سائل ہی نہیں. راہ دکھلائے کسے کو راہ روے منزل ہی نہیں. ایک صحابی لے آؤ، پیش کرو 1,44,000 صحابیاں جو ایک صحابی جنہیں رفع الدان کرن تو بغیر نماز پڑھی. جزاک اللہ. اور ایک صحابی لے آؤ اور جنہیں زیر ناو ہاتھ بن کے نماز پڑھی ہوئے. کوئی ایک صحابی پیش کرو، صرف ایک. 2-3 دی گل نہیں کرتا، صرف ایک صحابی. کیوں نہیں پڑھی؟ نبی دے صحابہ نے نبی نو سینے تے ہاتھ بن کے نماز پڑھدیا ویکھیا. عن وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ. نبی دا صحابی کہندے نے میں نبی دے نال نماز پڑھی، سجاد تے کھبا تھلے دوویں ہاتھ کتے. او ادھر میرے وال ویکھو، میرے وال ایتھے تے تو نہیں تو تھلے جان پھر ایتھے کھبا اتے سجا ایویں بندے نے نا. وہ بولو تے صحیح. تے جدا ٹھڈ ایتھے وے تو نہیں تو تھلے بن کے وکھایا 1000 روپیہ انعام ہی دیا. کیوں جی مولانا؟ وہ بولو تے صحیح. وڈے ٹھڈ والا تو نہیں تو تھلے ہاتھ بنے کیویں بندا ہے؟ ایڈی وڈی ٹیکنیکل بات جے کہ وڈے ٹھڈ والے نو تجربہ کر لیا جے. ہائے بریلوی دیوبندی ہاتھ بن کے معافی منگے انسان کو، بریلوی کے بندے کو تو انہوں آندا جا میری جان بھی چھڈ مینوں معاف بھی کر. ایسا نہیں بنتا نا، انہوں معاف کر دو. تے کدی کسی نو ویکھیا انہیں ایتھے ہاتھ رکھیا معاف کری وئی انہیں لا لتر لینا ہے بھی چولے ایک تے غلطی کی تے دوجا واگے بارڈر تے ہاتھ بننا پیا. او تینوں شرم نہیں آتی؟ اور جے انسان نو تنی تے ہاتھ بنا کے معافی منگانی وارا نہیں کھاندی، رحمان نو کیویں وارا کھاندی؟ اور سن لو، ہائے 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 ایک بغدر سٹ دیا اور بولو ایڈا تگڑا جے کراچی تو لگ کے خیبر دیا دیواراں تک بڑیاں بڑیاں کانفرنس سٹیا کہ جواب نہیں دیتا. اگر کسی مائی نے سپوت جمیا ہے اہل حدیث کی اس بات کا جواب دے کے بتائے. یکم محرم نو حضرت عمر دی شہادت منانے والوں، عمر دے فضائل بیان کرنے والوں، آؤ اہل حدیث دے وکیل دی بات تے غور کرو. حضرت عمر فاروق نو خنجر ماریا، ایک نہیں 6 خنجر مارے. کنے خنجر مارے؟ بریلوی دیوبندی کتاباں دا حوالہ بھی موجود. 6 خنجر کتھے مارے؟ اور بولو تے صحیح کتھے مارے؟ ناف تے. کتھے مارے؟ ناف تے. پوری کائنات دی حنفیت نو چیلنج ہے. میں اس جام پور دی کانفرنس کے اندر سی ڈی بن رہی ہے، ریکارڈ موجود. تسی احباب گواہ، آسمان گواہ، زمین گواہ، علماء گواہ. میرے اس بات کا جواب دیو اوے عمر فاروق نو خنجر نافتے وجے عمر دے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ چاہو اور بولو کہ صحیح. دسو دے صحیح. عمر دے ہاتھ زخمی کیوں؟ اوے ایک خنجر نہیں 6 وجے. 6 چو ایک تے ہفتے وجنا چاہیے. ایک ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ اس واسطے مسلک کے اہل حدیث کی صداقت مسلک کے صحابہ ہے. خنجر نافتے وجے نے ہاتھ سینے تے بنے سن. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. اور نبی دا کوئی صحابی لے آؤ جنہیں سورۃ فاتحہ پڑھن تو بغیر نماز پڑھی ہو. صرف ایک صحابی پیش کرو. ایک 2-3 دی بات نہیں کرتا، 4-5 دی نہیں، صرف ایک صحابی پیش کرو. حضرت ابو ہریرہ صحیح البخاری فی کل صلاۃ یقرأ.
حضرت عبداللہ بن عمر فرماندے نے 4 رکعت والی نماز کے اندر قرات ہے. قرات تو مراد کی یہ سورۃ فاتحہ ہے. اور دسو کسے صحابی نے نماز جنازہ ہی سورۃ فاتحہ نہ پڑھی ہو؟ آندے سانو نے مر گیا مردود نہ فاتحہ درود. آندے نے کہ نہیں بولو تے صحیح. میں کیا سانو کیوں آندے ہو؟ مردود تے ہو یہ جڑا فاتحہ نہ پڑھے تے درود نہ پڑھے. میں کیا ساڈے زندہ ہوندے نے نے پیچھے سورۃ فاتحہ پڑھو، جب مر جاندے نے اگے رکھ کے سورۃ فاتحہ پڑھنے ہاں. تیرے زندہ ہوندے نے پیچھے نہیں پڑھن دیندا، جب مر جاندے نے اگے رکھ کے نہیں پڑھدا. بولو تے صحیح نا، او بولو تے صحیح. پڑھدا تے دسے تے صحیح. ہائے حضرت طلحہ بن عبداللہ تابعی آندے نے میں عبداللہ بن عباس کے پیچھے نماز پڑھی، نماز جنازہ. انہاں نماز جنازہ دے اندر سورۃ فاتحہ پڑھی. حضرت نافع آندے نے میں عبداللہ بن عمر دے نال نماز پڑھی. انہاں نے نماز دے اندر سورۃ فاتحہ بھی پڑھی، آمین بھی اونچی آکھی. اور کوئی صحابی وکھا دیو جنہیں ہولی آمین تیناں نمازاں وچ کہی ہوئے. اور وکھا تے دیو، وکھاؤ تے صحیح. ایک منو آندا تسی ہولی نہیں آندے، میں آنے ہاں. کدوں؟ میں کیا زور اثر چ تینا چچی دوچ ہولی. میں کیا تو ہولی بھی نہیں آندا اچھی بھی نہیں آندا. آندا او کیویں؟ میں کیا کدوں آنا ہے؟ زور اثر چہی بھی ہولی آنا. میں فاتحہ پڑھنا اے نہیں تو میں آمین کہڑے ویلے آنا ہے؟ اور جواب تو دینا، جدو فاتحہ نہیں پڑھنی تو آمین کدوں کہنا ہے؟ اللہ اکبر. حضرت علی کہندے نے آمین ایڈی اچھی کہنے سا مسجد نبوی دا چھت کھجور دے پتیاں دا سی کم جاندا سی. صحیح البخاری دی حدیث ہے، مسلم دی روایت سن. فرمایا لوگو آمین ایڈی اچھی آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے. غفر لہ ما تقدم من ذنبہ، اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دے گا. نبی دے کسے صحابی نے فاتحہ تو بغیر نماز نہیں پڑھی. اچھی آمین آکھیے، تینا چ دوج ہولی آکھیے. اگے چلا نبی دے ایک صحابی وکھا دے جنہیں ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی نہ پڑھیا ہوئے. صحیح البخاری. نبی علیہ السلام نے نماز پڑھائی، ایک صحابی نے کیا ربنا ولک الحمد حمدن کثیرن. آقا فرماندے نے اے کلمے کنے آکھے نے؟ اللہ دے رسول میں کہے نے. فرمایا جدو تو ایک کلمے کہے سن میں آسمان تو 30 فرشتے آسمان تو 60 فرشتے اتر دے ویکھے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن. او بھابی ربنا ولک الحمد پڑھدا 60 فرشتے تے ہوندے ہی نے نا. پھر من صحابہ نے پڑھیا تے وہابیاں بھی. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. فرمایا ایمان اوویں لے آؤ جویں نبی دے صحابہ نے ایمان لے آندا ہے. ہن اگے بھی چلاں او بولو. نبی دے کسے صحابی نے عید میلاد النبی دا جلوس کڈیا ثابت کر. میں چاہنا کہ چلتا چلتا ادھر بھی پھیر دیا. کسے صحابی نے؟ ایک پاسے نبی نوری ہے تے دوجے پاسے میلاد چوک ہے. وہ بول دے نہیں. یہ چوک دا نا کی ہے میلاد چوک، جسے کھوتے لد کر رہے نے گھوڑے پیشاب کرتے ہیں، میلاد چوک ہے. اتنے نبی پاک پیدا ہوئے نے. انا للہ و کھاندا کھیر آپ ملدا کٹے تے میں کٹا ہی نہ حلال کر چھڑاں گا. وہ بولو تے صحیح. ایک صحابی لیاؤ جنہیں نبی دی وفات تو بعد 12 ربیع الاول جلوس کڈیا ہوئے مدینے چ. لیاؤ. تے جے نبی نوری ہے میلاد کا دا، جے میلاد ہے تے نبی نوری نہیں. جے نبی نوری ہے تے تینوں کی، تے جے بشر ہے پھر بھی تینوں کی. بشر ساڈا نوری ہے، نوریاں دا تیرا کی. وہ کو حافظ نبینا سی نا، انہوں کیا حافظ جی کھیر پکی ہے، انہوں کیا مینوں کی.
انہیں کہا جی تھوڑے واسطے پکائے، انہیں کہا تینوں کی؟ وہ بول دے نہیں، گل دی سمجھ آن ڈئی جے کوئی نہ؟ آج نبی نوریت تینوں کی جے بشر پھر بھی تینوں کی لیاؤ۔ نبی دی 63 سالہ زندگی دے اندر 63 سالہ 40 سال قبل از نبوت، 23 سال نبوت تو بعد، 23 سالہ نبوت دے دور چ 12 دفعہ 12 ربیع الاول آیا ہے، 23 دفعہ آیا ہے ربیع الاول، 12 ربیع الاول، 12 ربیع الاول 23 مرتبہ آیا۔ کنی دفعہ؟ 23 مرتبہ۔ اور 12 نو آپ دی وفات ہوئی ہے، نہیں پڑی گل۔ حوالہ تیری کتاب، کتاب تیری، میری نہیں، تیری کتاب، فتاوی رضویہ جلد نمبر 26، مولوی احمد رضا خان بریلوی انہیں لکھیا نبی پاک 8 نو پیدا ہوئے نے، 12 نو فوت ہوئے نے۔ چل میری نہ من، اپنے مولوی دی من لے۔ اور وصایا شریف پڑھو حضرت دا، صفحہ 8 اور 10، مرن تو 2 گھنٹے 17 منٹ پہلے وصیت کی تھی، بیان قلم بند کرایا، فرمایا حت الامکان نبی دی شریعت تے عمل کرنا ہے، لیکن جو مذہب و دین میری کتابوں سے ظاہر ہے اس پر عمل کرنا ہر فرض سے اہم فرض ہے۔ چل اپنے مولوی احمد رضا دی من لے، میری نہ من۔ انہیں کیا 12 نو فوت ہوئے تے 8 نو، اور بولو تے صحیح، 8 نو پیدا ہوئے نے۔ تے یار نبی دی وفات دا دن منانا ہے؟ آج تو 30 سال پیچھے ٹر جو، پہلو 12 وفات، 1933 5 جون دے اندر پہلا جلوس مال روڈ تے نکلیا، نور بخش توکلی دی قیادت دے اندر اور مولوی عنایت اللہ قادری دی سرپرستی دے اندر، وہ 12 وفات دے نام تے نکلے۔ پھر وہابیاں رولا پایا، 12 میلاد ہو گئی، پھر میلاد النبی ہو گئی۔ 1983 نور بخش توکلی، شاہ احمد نورانی، عنایت اللہ قادری، یہ مولوی کٹھے ہو کے گئے ضیاء الحق، کہنے لگے ضیاء الحق نو نال عید بھی پا دیو۔ عید کنے پائی؟ ضیاء الحق نے، انہوں قبر چ سواب فل ہوندا ہوئے گا۔ ہن ہو گیا عید میلاد النبی۔ میں کیا یہ جڑی تیسری عید آندی آ، نبی نے تے اپنی پیدائش کے دن روزہ رکھیا ہے، تے جدن روزہ ہوئے ادن عید نہیں ہوندی، جدن عید ہوئے ادن روزہ نہیں ہوندا۔ تینوں اینا بھی نہیں پتا؟ میں کیا نبی دی زندگی 3 مرتبہ دن آیا، منایا تو دسو؟ ابو بکر، ہاں جی، ہاں شیطان دا روزہ ہوندا۔ حضرت ابو بکر دی خلافت کنی دفعہ دن آیا؟ 2 دفعہ۔ کنی دفعہ؟ 2 دفعہ۔ ابو بکر نے منایا تو پیش کرو۔ حضرت عمر نبی دی وفات تو بعد 13 سال زندہ رہے، 10 سال خلافت دے۔ اوے عمر چاہندا تے مدینے دیاں گلیاں چ سونے دیاں جھنڈیاں لا دیندا۔ عمر نے منایا، پیش کرو، 13 دفعہ دینا ہے۔ حضرت عثمان دی زندگی چ نبی دی وفات تو بعد ٹوٹل 24 دفعہ دینا ہے، 12 ربیع الاول، 12 سال خلافت دے اندر۔ عثمان کون ہے؟ جنہیں نبی دے پلک دے اشارے تے 940 اونٹ دیتے، 60 گھوڑے دیتے، 10,000 دینار دیتا۔ 940 اونٹاں دی قیمت کنی ہے؟ 18 کروڑ 80 لاکھ روپیہ۔ گھوڑے دی قیمت 60، گھوڑے دی قیمت 60 لاکھ روپیہ۔ 10,000 دینار دیتا، 5.5 کلو سونا بنتا، 2 کروڑ 80 90 لاکھ روپیہ۔ لوگوں 35,000 دا کنواں خریدیا، 1 کروڑ 10 لاکھ روپیہ۔ 25,000 دی جگہ خریدی، 87 لاکھ روپیہ۔ اور جن نے لکھاں تے کروڑاں چ چندہ دیتا ہے، وہ 2 جھنڈیاں مدینے چ نہیں سی لا سکتا۔ عثمان نے منایا، پیش کرو۔ علی دی خلافت 5 دفعہ آیا، منایا تے پیش کرو۔ عبداللہ بن عمر دی زندگی چ نبی دی وفات تو بعد 63 دفعہ آیا، منایا تے پیش کرو۔ عبداللہ بن مسعود دی زندگی چ نبی دی وفات تو بعد 21 دفعہ آیا، پیش کرو۔ حضرت ابو ہریرہ دی زندگی چ نبی دی وفات تو بعد 47 دفعہ ربیع الاول آیا، پیش کرو۔ عبداللہ بن
عباس دی زندگی چ نبی دی وفات تو بعد 57 مرتبہ آیا، پیش کرو۔ حضرت حسن نبی دے نواسے دی زندگی چ 39 دفعہ آیا، پیش کرو۔ حضرت حسین دی زندگی چ 50 دفعہ آیا، نبی دی وفات تو بعد پیش کرو۔ اما عائشہ دی زندگی چ نبی دی وفات تو بعد 47 دفعہ آیا، وہ عائشہ جنہیں نبی دی جلوت تے خلوت بیان کی تھی، فرمایا کوئی مرد اپنے عورت دی تنہائی دی زندگی بیان نہ کرے، کوئی عورت نہ بیان کرے، کوئی مرد نہ بیان کرے۔ لیکن اما نے تو نبی دی جلوت بھی بیان کی تھی، خلوت بھی کیوں؟ نبی دی جلوت بھی دین ہے، آقا دی خلوت بھی دین ہے۔ کوئی اما ایسا نے یہ نہ دسیا کہ نبی پاک نے منو فرمایا سی مدینے دیا گلیاں جھنڈے بھی لانے۔ حضرت انس نبی دا خادم 10 سال تک خدمت کی، 10 سال۔ نبی دی وفات تو بعد کتنے سال زندہ رہے؟ 80 سال۔ 80 سال حضرت انس 80 مرتبہ 12 ربیع الاول منایا تو پیش کرو۔ ابو طفیل نبی دی وفات تو بعد، لوگوں سن لو، نبی دی وفات تو بعد ابو طفیل 99 سال زندہ رہے، منایا تو پیش کرو، لیاؤ تو صحیح۔ ہائے ہائے ہائے، تابعین دے دور تک 169 مرتبہ آیا، پیش کرو۔ تبا تابعین دے دور تک 209 مرتبہ آیا، پیش کرو۔ اور امام ابو حنیفہ دی زندگی 80 مرتبہ آیا، پیش کرو۔ وہ اپنے امام کو ثابت کر دیو۔ امام مالک رحمت اللہ، کون امام مالک جنہیں 86 سال دی عمر گزاری مدینے دیا گلیاں سے، اور میں مطالعہ کر رہا سا کہ 86 سال حضرت امام مالک نے مدینے دیا گلیاں سے جتی پا کے نہیں پھرے۔ پوچھا امام مالک جتی کیوں نہیں پہن دے؟ فرمایا نہ گلیاں چ نبی دے قدم لگے نے، میں چاہنا میرے قدم نبی دے قدماں تے لگ جان، قیامت نو جہنم دی اگ حرام ہو جائے۔ وہ امام مالک نے منایا، پیش کرو۔ امام شافعی دی زندگی 54 مرتبہ آیا، پیش کرو۔ احمد ابن حنبل دی زندگی 77 مرتبہ آیا، پیش کرو۔ اپنے غوث العظم تھوڑے ساڈے نہیں، ساڈا ہی کوئی ہے پیر، ساڈا پیر عبد القادر جیلانی پیر ساڈا، کھیر کھان واسطے ادھارا دیتا ہے۔ کنی دفعہ آیا؟ 90 مرتبہ دن آیا، پیش کرو۔ 90 مرتبہ۔ حضرت علی حجویری دی زندگی کنی دفعہ؟ 65 مرتبہ منایا تو پیش کرو۔ اور یار سلطان باہو نے منایا تو پیش کرو، اپنے آپ کو پیش کر دیو، پیش کرو تو صحیح۔ ہائے پیش کتوں کیتا ہے؟ میلاد النبی کتاب، حضرت علامۃ الدہر علم و بالکل باہر، خطیب لسانی اتو بندہ وچوں جنانی، کون؟ علامہ طاہر القادری، صفحہ نمبر 753۔ فرمایا سی عید میلاد النبی نو شرعی عید نہیں مندے، یہ شریعت رد توقی کو نہیں۔ ایک صفحے تے لکھدا صحابہ نے عید میلاد النبی دا جلوس اس واسطے نہیں کڈیا، غم بڑے سن۔ مولوی غلام رسول سعیدی نے شرح صحیح مسلم دی جلد نمبر 3 صفحہ نمبر 179 تے لیا کہ صحابہ نے جلوس اس واسطے نہیں کڈیا، کم بڑے سن۔ ایک آندا غم بڑے سن، دوجا آندا ہے کم بڑے سن۔ ہن کدی مننی جے دسو؟ ایک حوالہ پیش کرو۔ نبی دے کسے صحابی نے نبی دی میلاد دا جلوس نہیں کڈیا تے وہابی بھی نہیں کڈیا۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ نبی دے کسے صحابی نے حلالے نو جائز آکھیا ہوئے تھے، پیش کرو۔ جاؤ، اور گل ٹھیک ہے نا؟ بولو تو صحیح۔ 1,44,000 صحابہ سن، کہ صحابی نے حلالہ جائز کیا ہوئے؟ حلالہ کیتا کروایا، پیش کرو۔ ایک صحابی حضرت عمر بن خطاب آندے نے جڑا حلالہ کرن والا کروان والا میرے کو آئے گا انہوں میں پتھر مار کے رجم کراں گا، میرے ہاں حلالہ جڑا وہ زنا ہے۔ حضرت عبداللہ بن عمر کو ایک بندہ آیا، انہیں حلالے دا ذکر کیتا۔ عبداللہ بن عمر آندے نے نبی پاک دے دور چسی حلالے نو زنا سمجھنے تے اج بھی حلالہ، اور بھابی بھی اونچی بولو، ہاں طلاق کوئی دے حلالہ کسے دا۔ گجرالے ایک خاوند تے بیوی، میں اسے پڑھنا ہونا جامعہ اسلامیہ جی، میرے استاداں کو ہے، کہنے لگے جی فتویٰ دیو، استاداں نے فتویٰ دیتا، وہ بی بی کہنے لگی یہی ایک مولوی کو گئے،
مسئلہ پوچھنے واسطے جی یہ گل ہے، انہیں کہا بی بی حلالہ ہوئے گا. بی بی نے کہا کدا ہے بی بی تیرا؟ انہیں کہا طلاق اس اترے نے دیتی ہے، حلالہ میرا کڈن نے. جرم کسے دا پرے کوئی. ایک صحابی لے آؤ جنہیں حلالے نو جائز کیا ہے، ایک صحابی لے آؤ جنہیں جرابہ دے مسا نہیں کی تھا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جرابہ دے مسے دے قائل نے، سہل بن سعد جرابہ دے مسے دے قائل نے، حضرت سہل جرابہ دے مسے دے قائل نے. جاؤ اٹھاؤ مصنف ابن ابی شیبہ پڑھو، نبی دے صحابی جرابہ دے مسا کر دے سن تے وہابی بھی جرابہ دے. حضرت عمر بن خطاب 11 رکعتاں پڑھن دے قائل نے. صحابیاں دا عقیدہ 11 پڑھنیاں نے تے وہابیاں دا عقیدہ کی ہے 11 پڑھنیاں نے. کوئی لیاؤ تے صحیح. ایک صحابی وکھا دیو جنہیں 20 تراویاں پڑھیاں ہو صحیح سند دے نال کہ نہیں شاید. میرے شیخ انشاءاللہ تعالی یہ ذمہ دار نے، میں میرے جان تو بعد. ایک صحابی جنہیں 20 تراویاں پڑھیاں نے پیش کرو. کسی صحابی نے پکی قبر بنائی ہے پیش کرو. کسی صحابی نے قبراں تے عرس میلے کرائے نے پیش کرو. کسی صحابی نے قبراں نو غسل دیتا ہے پیش کرو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے علی جڑی ایک قبر ایک بالش تو اونچی ہوئے انہوں نیوی کر دے، برابر کر دے. جڑی قبر پکی ہے انہوں ٹھا دے. ایک صحابی وکھا دیو جدی قبر پکی ہوئے. ایک صحابی حضرت سعد بن ابی وقاص کہندے نے میں جدوں مر جاواں میری قبر دی لاحت بنایا جائے، کیونکہ جگاں دے پیر دی قبر دی لاحت سی، اس واسطے میری بھی بنایا جائے. تے جڑیاں لاحت تے اٹاں جوڑنیاں نے پکیاں نہ لے آیا جائے، کچیاں جوڑیا جائے. کوئی صحابی ایک صحابی وکھا دے جنہیں عیدین دے اندر 6 تکبیراں پڑھیاں ہون. حضرت نافع کہندے نے میں عید الاضحیٰ تے عید الفطر دی نماز ابو ہریرہ دے پیچھے پڑھی. آپ نے پہلی رکعت دے اندر 7 تکبیراں کہیاں تکبیر اولا تو علاوہ، دوجی چ 5 آکھیاں تکبیر اولا تو علاوہ. اس دور دے اندر عیدین دے اندر 12 تکبیراں کہندا ہے. میری مسجد دا امام کہندا ہے، خطیب کہندا ہے حنفی مر جائے گا کدی 12 تکبیراں نہیں کہے گا. اور 12 تکبیراں دے نال ہاتھ بھی بلند کر دینے اہل حدیث. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی کہہ دیو وہ ہر تکبیر نہ ہاتھ بلند کر دے سن. یہ ہے میرے صحابہ دا مسلک، صحابہ دا ایمان. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.